خواجہ امید الدین ناگوری تے بابا فرید گنج شکر انہاں دوواں دا زمانہ ایک سی تے بابا انہاں دوواں نے آپس وچ وعدہ کیتا کہ جڑا بندہ پہلے دنیا تو جائے گا نا وہ زندے نو دسے گا کہ اللہ دے ہاں مرن تو بعد زیادہ ثواب کدا ملدا ہے۔ بابا صاحب پہلے چلے گئے دنیا تو، خواجہ امید الدین ناگوری آئے بابا صاحب دی قبر تے قلم دوات لے کے آئے کاغذ انہاں بابا میں خواب دی گل نہیں مرنی ہے تے لکھ کے دے مرن تو بعد رب کی دی چیز دا ثواب زیادہ دیندا ہے۔ تو خواجہ امید الدین ناگوری جب دوسرے دن گئے نا تو بابا صاحب کی قبر کے کاغذ تے لکھے سی جملہ فنون شیخ نیرزت بنیم خست راحت بدل وسا کہ حمید مشرف بس تو بس انہیں کہا ہے ساریاں عبادتاں ریاضتاں اساں جڑیاں کیتیاں نا اللہ دے ہاں او دے ٹوٹے تن کی دی حیثیت اللہ اکبر ٹوٹے تن کی دی حیثیت نہیں کوئی اللہ ہاں راحت بدل رساں کہ حمید مشرف بس تو بس دنیا چ کسی دا دل راضی کر دے بہت بڑا انعام رب دیندا ہے۔ دسو جی جس لبیک دی حکومت ہوئے تے ہر دفتر وچ شیر لکھیا کھڑا ہوئے تو کوئی کلرک رشوت لوے گا؟ کوئی باپٹا دے دفتر جائے گا تو کہے گا نہیں میٹر لاؤن واسطے اتنے پیسے چاہیے، کوئی وکیل کو جائے گا تو غریب نو کہے گا اتنی فیس دے، نہیں ہوئے گا نا۔ جب لکھے ہوئے گا تو کسی دے دل کو خوش کر احسان کر دے بغیر پیسے تو جڑے منگنے نے اتنا کئی گنا تینوں رب زیادہ دے گا، اس بندے نے کم کر دے۔ سمجھ آئی نا؟ میرے آقا خود فرمانے ہوتے سن صحابہ نو کہ جناب اتنا جلال ہے، حضور کا جلال ہی کون بڑا سی، فرمایا جڑے میرے تک اپنی حاجات نہیں نہ لیا سکتے ڈردے حضور کا دبدبا اتنا سی، فرمایا انہاں دیاں حاجات میرے تک پہنچایا کرو تاکہ میں انہاں دے کم کروں۔ اتنے کہتے ہیں نانا کم نہیں کرنا، میں جس دین دیا گلا کرنا وہ دین بڑا ڈاٹا ہے، ہاں وہ 1 روپے بھی رشوت نہیں لین دینا، وہ تے صدیق اکبر جڑی تنخواہ لئی ہوندے وہ بھی واپس لے لیں۔